میں انشاءاللہ اللہ زندگی دیوے کوٹلی تے میں شبینہ والا کم ختم کیتا، بھاویں میں خود پہلوں پڑھدا رہیا، پتہ کوئی نہ قرآن اچا پڑھنا، سپیکر مولوی جڑے رہے، او میں ختم کیتا۔ تے ہن ہک ہور کم شروع ہے، او وی میں ختم کرساں، بھاویں پورا پنڈ میرے نال نہ بولیسی، نہ بولے۔ میں جے ممبر تے بیٹھا، میں انہاں جرماں دا رگڑا میں کڈھنا۔ یا میں بناں نا عالم، نہ میں بہواں نا۔ میں تیرے پیسے ویکھی رکھاں تے ٹکر ویکھی رکھاں تے میرا وسیب تے مشکبی تے جنت پکی۔ میں تیرے رگڑے کڈھساں، جے توں گناہ دے رگڑے کڈھدیں، میں تیرے کڈھساں۔ ہاں، میں ٹھکیساں اللہ دے حکم نال۔ ہاں۔ علامہ صاحب پچھ لو، میں کدے انہاں کول چندہ منگا ہوئے؟ مینوں 25 سال ہو گئے۔ اگر میں دین ویچدا نا، 5 سال دا مولوی میں تینوں دکھا سکنا، جس نے 5 سال تقریر کیتی ہے تے فارچونر ہے۔ میرے کول اج وی سجاد بھٹی دی رینٹ والی گڈی ہے، 25 سال خطاب کر۔ ہاں جی۔ میں پورے ملک پھرنا، کوئی بندہ تینوں ملک والا کوٹلی نہ کہسی قاری الطاف ساڈے نال دھوکا کر رہیا دین دی وجہ۔ میرے جرم ہن، سر توں پیراں تائیں میں بدکار ہاں، گناہگار ہاں، مجرم ہاں بہت بڑا، بڑا، بڑا۔ لیکن میرے نامہ عمل دے دفتر وچ دین نال غداری والا جرم نہیں، نہیں، نہیں۔ نہ میں کرنا وی نہیں، اللہ دی مدد۔ سبحان اللہ نہ آکھے، ٹیکس ہے۔ جیہڑا سبحان اللہ آکھسی، اوہدا بجلی دا بل 70,000 آونا، نہ آکھے نا۔ او جواب، جی ہاں۔ ٹیکس لگ جائے۔ ہن ایہہ دوسرا پہلا طبقہ غلط ہے، 98% ایہو جیہے بندے سی۔ کجھ کلمہ پڑھ لے، مسلمان ہو گئے، بس پڑھا تے ہے کلمہ تے ایمان نام نہیں۔ ایمان دا کیا پکاونا ہے؟ او دسو سوچ تے، ایمان کیا کلمہ دا پکاونا ہے؟ شریعت تے عمل کیا کرنا؟ ایہہ 98% طبقہ جیہڑا کہ کجھ نہیں ہونا۔ ہیلمٹ دا قانون توڑے تے 400 دا ٹیکہ تھاندار لا دے، کجھ ہو جاوے۔ تھانے کچہری کجھ ہو جاوے، جرم تے سزا مل جاوے۔ بھاویں نہ وی مجرم ہووے، 98% بے گناہ ٹرے پئے۔ اتھے سارا کجھ ہو جاوے۔ تے رب دی بارگاہ کجھ نہ ہووے، بھاویں چوری کرے، بھاویں ظلم کرے، بھاویں ڈاکہ مارے، بھاویں شراب پیوے، بھاویں خسرے، اتھے کجھ نہیں ہونا۔ تیری اپنی شرع، کس رب رسول نوں مندا؟ ساڈا رب تے عدل والا، کسے نال اللہ تعالیٰ ظلم نہیں کردا۔ قاتل وی آکھے کجھ نہیں ہونا، تے مقتول وی کجھ نہیں ہونا، تے چور وی کجھ نہیں ہونا، تے جیندی ہوئی میت کجھ نہیں ہونا، تے قرآن کیوں آیا؟ الحمدللہ نون واسطے قرآن کیوں اترا؟ 82 جنگاں کیوں ہوئیاں؟ مولا حسین کربلا کیوں جا کے جنگ کیتی؟ کجھ نہیں ہونا، کلمہ پڑھ لے تے چھٹے ڈکے۔ ساہ لے لو۔ جاگدے ہو؟ ہاں، اچا اچا بولو۔ ایہہ ہن تیسرے طبقے دی گل اللہ دے قرآن دی۔ پہلا طبقہ 98% کجھ نہیں ہونا، جیہڑا 2% ہے، انہاں دا نظریہ ہے، بھئی نیکی کرسوں تاں اچھائی اگاں لبھسی، گناہ کرسوں تاں سزا لبھسی۔ ایہہ صحیح ہے، ایہہ درست ہے۔ جیسی کرنی ویسی بھرنی۔ تیسرا طبقہ جنہاں دا ذکر اللہ دے قرآن تے، 18 سپارہ، سورۃ مومنون، آیت نمبر 60، کہ رب دے تینوں توفیق، اللہ دا قرآن پڑھ لے۔ ہاں، ایہہ قبر دا نور ہے، ایہہ قبر دا چانن ہے۔ اس تینوں اگ وچ سٹنا ای موبائل، اس تیری قبر وچ ہنیرا کرنا ای۔ جے اینوں 24 گھنٹے چوں 18 گھنٹے دینا ٹائم، اس ہنیرا کرنا ای۔ محمد دے قرآن تیرے قبر وچ روشنی کرنی ہے۔ ہن آپ ہی توں اندازہ لا کہ بھئی روشنی والے پاسے چوکھے بندے نے تے ہنیرے والے چوکھے۔ ایس نال چوکھے نے تے قرآن نال چوکھے نے۔ آ جنتی، آ بخشا بخشایا، نہ ہنگ لگے نہ پھٹکڑی۔ سرے مولوی صاحب سی پئی جا بشکا پیا تے جی آپ اگا پھبا کھلویا تے توں۔ صدقے جاواں قسم خدا دی، مولا تعالیٰ دا کلام برحق۔ 18 سپارہ سورۃ المومنون، پروردگار آیت نمبر 60، والذین یؤتون قابل، خود مولا دے قرآن دی گواہی۔ پنڈ یار فرماوے، عین کرن والے عالم نے، انہاں دے دل ڈردے نے۔ کیوں ڈردے؟ وجہ وی اللہ دے قرآن خود بیان فرمائی، انہم الی ربہم راجعون۔ اس وجہ نال ڈردے نے، اساں ہک نہ ہک دیہاڑ مولا دی بارگاہ جا پیش ہونا ہے۔ رب اساں توں پائی پائی تے ماسے ماسے دا حساب لینا۔ قرآن دی شرح رسول اللہ دی حدیث ہے۔ قرآن معنی نہیں کھلدا، ابہام رکھے، پوشیدگی، اظہار نہیں۔ کردے ڈردے، کی کردے ڈردے؟ نیکی یا بدی۔ وضاحت اللہ دے نبی دی حدیث پڑھن لگا، کسے مفسر دی تفسیر نہیں، اللہ دا قرآن، رسول اللہ دا فرمان۔ مشکوٰۃ شریف، باب البکاء والخوف، اللہ کولوں ڈرن دا، روون دا پورا باب ہے۔ ترمذی شریف تے ابن ماجہ، صحاح ستہ دیاں کتاباں دے حوالے نال حدیث موجود ہے۔ اس حدیث دی روایت کرن والی بی بی مومنہ دی ماں، سچے باپ دی سچی بیٹی، ام المؤمنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا۔ باپ دی ماں صداقت دا بادشاہ، بیٹی صداقت دی شہنشاہ ہے۔ باپ سسر رسول ہے، بیٹی حرم رسول ہے۔ انہاں نوں بھونکن والا نرا فضول ہے۔ دنیا دا کتا سمجھیں جیہڑا نبی دی اہل بیت نوں بھونکے، حضور دے اصحاب نوں بھونکے، نبی دے زبان تے گل کرے، زمانے دا کتا سمجھیں، بدبخت سمجھیں۔ اہل سنت دا او عقیدہ ہے جو حضور دے اصحاب دا وی ادب کردے، آل دی وی تعظیم کردے، حرم رسول دی وی عزت کردے۔ بی بی پاک فرماندیاں، وعن عائشۃ قالت سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن هذه الآية، هم الذين يشربون الخمر۔ ماشاءاللہ، ہن بل نہیں آؤنا، ایویں سبحان اللہ۔ اچی آکھ سنو نا، بل نہیں آؤنا۔ ہاں، اللہ خیر کرے۔ هم الذين يشربون الخمر ويسرقون۔ قال لا يا ابنة الصديق، ولكنهم الذين يصومون ويصلون ويتصدقون وهم يخافون ألا يقبل منهم۔ ہن ترجمہ سنیں۔ نہیں، ڈھلی نہیں آکھنی۔ ڈھلی آکھن نالوں نہ آکھ۔ ہاں۔ ڈھلی آکھن نالوں نہ آکھ۔ اچی آکھ، بھاویں تے کوئی زور نہیں۔ بی بی پاک سوال کیتا، یا رسول اللہ، 18 سپارے دی آیت، میرے ذہن وچ اوہدا مفہوم ایہہ آیا کھلا بھئی جیہڑے ایہہ کردیاں ڈردے نے، ایہہ مجرم ہوسن جیہڑے کردیاں جرم گناہ ڈردے ہوسن۔ بی بی او بندے چا گنے، انہاں دے اپنی سوچ سی بی بی۔ یا رسول اللہ، کیا اس آیت دا مصداق مراد آ بندے جیہڑے شراب پیندے، او اللہ توں ڈردے، چوری کردے، او اللہ توں ڈردے؟ بیہقی شریف حدیث دی کتاب ہے، ہک لفظ دا اضافہ ہے، وهم الذي يزني۔ یا رسول اللہ، کیا زانی بدکار اللہ توں ڈردے؟ سوہنے رسول، ساڈے نبی، لا فرما کے نفی کر دتی۔ لا! عائشہ، جیہڑے توں پئی گننی، اے اللہ توں نہیں ڈردے۔ میں محمد دسنا تہانوں۔ حد ہی چلی جا۔ میں انشاءاللہ اللہ زندگی دے وی کول لیے کہ میں شبینہ والا کم ختم کیتا، بھاویں میں خود پہلوں پڑھدا رہیا، پتہ کوئی نہ قرآن اچا پڑھنا، سپیکر ہے، مولوی جڑے رہے، او میں ختم کیتا۔ تے ہن ہک ہور کم شروع ہے، او وی میں ختم کرساں، بھاویں پورا پنڈ میرے نال نہ بولیسی، نہ بولے۔ میں جے منبر تے بیٹھا، میں انہاں جرماں دا رگڑا میں کڈھنا۔ یا میں بناں نہ عالم، نہ میں بہواں نہ۔ میں تیرے پیسے ویکھی رکھاں تے ٹکر ویکھی رکھاں تے میرا وسیب تے مشکبی تے جنت پکی۔ میں تیرے رگڑے کڈھساں تے توں گناہ دے رگڑے کڈھدے، میں تیرے کڈھساں۔ ہاں، میں ٹھکیساں اللہ دے حکم نال۔ ہاں۔ علامہ صاحب پچھ لو، میں کدے انہاں کول چندہ منگا ہوئے، مینوں 25 سال ہو گئے۔ اگر میں دین ویچدا نا، 5 سال دا مولوی میں تینوں دکھا سکنا، جس نے 5 سال تقریر کیتی ہے تے فارچونر ہے۔ میرے کول اج ہی سجاد بھٹی دی رینٹ والی گڈی ہے، 25 سال خطاب کر۔ ہاں جی۔ میں پورے ملک پھرنا، کوئی بندہ تینوں ملک والا کوڈ نہیں نہ کہے، قاری الطاف ساڈے نال دھوکا کر رہا ہے دین دی وجہ۔ میرے جرم ہن، سر توں پیراں تائیں میں بدکار ہاں، گناہگار ہاں، مجرم ہاں بہت بڑا۔ لیکن میرے نامہ عمل دے دفتر وچ دین نال غداری والا جرم نہیں۔ نہ میں کرنا بھی نہیں اللہ دی مدد نال۔ خیر، اللہ دے نبی فرمایا، عائشہ، لا، اے نہیں کرنا۔ میں محمد دسنا کون ڈردا۔ حضور نے پھر دسے آیت دا جیہڑا معنی مفہوم ہے۔ حضور فرمایا، لکنهم الذین یصومون ویصلون ویتصدقون وهم یخافون أن لا یقبل منهم۔ عائشہ، جنہاں دے بارے اللہ دا قرآن بول گیا نا بھئی کردے ڈردے، او کرن والے آ نے جیہڑے روزہ رکھدے، نماز پڑھدے، صدقہ خیرات کردے نے، سارے کم نیکیاں دے کرن دے بعد، وهم یخافون، مڑ او اللہ توں ڈردے کہ بے نیاز ہے، مت نیکی قبول نہ کرے۔ او بھائی، اللہ دی قسم، گناہ کر کے تے اللہ توں ڈرنا فرض ہے۔ اپنی مجھ مرے تے آپاں رونے آں، بندے پرچاون آندے، مالو آ یا 7 لکھ دی مجھ آ یا اللہ دا حکم ہویو۔ گاں مرے تے پرچاون آندے، ہیں؟ مالی خسارہ ہو جاوے تے پرچاون آندے، ہیں؟ ایویں ہے کہ نہیں؟ تے آپاں رونے آں، کوئی نقصان ہو گیا، حال ہی ہوئے۔ تے 70 سال جیہڑے گناہاں دے پہاڑ سر رکھ کے تے کدے ہک 70 سال وچ ہک رات دا وکھرا نکر وچ بہہ کے